اللہ دی لا ریب کتاب دے وچوں آیت تلاوت کیتی ہے. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. فرمایا محبوب جے تھوڑی بارگاہ دے اندر تھوڑے کول کوئی بھکاری، کوئی پنن والا، کوئی سیل، کوئی منگن والا آوے، میں رب دے نام تے منگے، محبوبہ میں رب دے نام تے منگے، وہ کو خالی نہ مڑا ہے، وہ دیاں جھولیاں میں رب دے نام تے ہوتے بھر چھڑا. توجہ ہے سارے لیے، میں رب دے نام تے ہوتے جھولیاں بھر چھڑا ہے. اچھا مدینہ شریف تھی دھرتی ہے تے ایک سید زادہ بیٹھے تے حاتم تئی دا پوترے دا لنگ تھے اتھوں کے. سید زادے کو آواز رہن دے حاتم تئی دا پوترا سید زادے اڑتے آپ قریب ہیں آکے اے دساں میں کو جان دیں. سید زادے نے فرمایا میں نہیں جانتا. آکے میں حاتم تئی دا پوترا. فرمایا وقت آکے میرے ڈاڑے حاتم تئی دی حویلی دے 40 دروازے ہیں. توجہ ہے سارے 40 دروازے ہیں. آکے وقت آکے میرے ڈاڑے حاتم تئی دی حویلی دے دروازے تے کوئی پنن والا آوے ہا، منگن والا آوے ہا، کوئی منگتا آوے ہا، میرے ڈاڑے حاتم تئی کل آکے منگے ہا. میرا ڈاڑا حاتم تئی وہ کو خالی نہ مڑے دا ہا، وہ دیا جھولے بھر چھڑے دا. آکے وہ پنن والا، وہ بھکاری، وہ سیل اوچے دروازے تے بنجے ہا، وقت بھی کو خالی نہ مڑے دا ہا. حتیٰ کہ 40 دروازے پھر کے جنہوں نے وقت پہلے دروازے تے آوے ہا، وقت بھی خالی نہ مڑے دا ہا، وقت بھی ہو جا جھولے بھر چھڑے دا. سید زادے نے چہرہ جواب لیتے آکے حاتم تئی دا پوترا تیرے آکھن دے مطابق تیرے ڈاڑے حاتم تئی دی حویلی دے 40 دروازے ہیں. جے کوئی پنن والا، جے کوئی منگن والا، جے کوئی سیل ایک دروازے تے آوے ہا، وہ کو خیرات لیوے ہا، وہ دی جرنا وہ دی جھولی بھرے دا ہا، وہ دی خیش پوری نہ تھی دی ہے. وہ دوجے دروازے تے بنجے ہا، وہ دی خیش پوری نہ تھی دی ہے. حتیٰ کہ 40 دروازے پھر کے جنہوں نے واپس اندہ ہا پہلے دروازے تے وقت بھی وہ دی خیش پوری نہ تھی دی ہے. پر میرے نانے محمد تا ہکو دروازہ. جے کوئی پنن والا، جے کوئی منگل والا، جے کوئی سیل میرے ڈاڑے حاتم تئی دی نانے محمد دروازے تے آوے ہا، ایک مرتبہ منگے ہا، اتنا عطا کرے دے ہن، اتنا عطا کرے دے ہن. ولو بندے کو کائنات دے اندر کئی روچے